بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال اے میرے سب پیارے دوستاں دا؟ امید کرنا جناب تسی سارے بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ اور ایہہ منظر جیہڑا تسی میرے پچھے ویکھ رہے ہو، شاید تہانوں یاد ہووے کہ نہ، ایہہ کنک جیہڑی اے اودوں کھڑی سی، میں جدوں آیا سی۔ تے ہن اوہناں نے، میرے کول پہنچن تے نہیں ہویا، خیر بہرحال اوہناں نے کٹ دتی میرے آون تک، پر میں کہیا چلو تھوڑا جیہا ویڈیو شیئر کر دئیے۔ اور ایہہ میرے چونہہ پاسے جیہڑا تہانوں جنگل نظر آ رہیا اے، ایہہ ویکھو، ایس سائیڈ تے وی، ایہہ میرے پچھے۔ تے میں کہیا چلو تہانوں تھوڑا جیہا جنگل the view وکھا دتا جائے۔ اور گندم تے اسی پہنچ نہیں سکے آں، کیونکہ گندم اوہناں نے کٹنی سی بڑے اچھے طریقے نال، اور بعد وچ جیہڑا اے اوہناں نے اوہنوں اوہ کور وی کرنا سی، اوہدے رول بنانے سی، اور بہت ہی اچھے سوہنے رول بندے نیں۔ بہرحال خیر کوئی نہیں، انشاءاللہ فیر سہی، فیر سہی، ایتھے ہی ایہہ ویڈیو تہاڈے نال بناندے رہاں گے۔ اور یقین کرو، ایہناں نے گندم کٹی اے، فیر وی اتنا پیارا منظر اے نا، توڑ کرے تک اتنا زبردست نظر آ رہیا اے۔ لہٰذا چلنے آں مزید جنگل دے اندر، تہانوں تھوڑا جیہا نظارہ وکھانے آں۔ آ جاؤ میرے نال۔ جی دوستو، میں تقریباً جنگل دے اندر داخل ہو چکیا آں تے مزید اندر چلنے آں۔ اور ایتھے تقریباً جانور ہوندے نیں دوسرے، ہرنیاں اور باقی مینوں نہیں پتہ، کوئی شیر تے چیتا وغیرہ نہ ہووے۔ بہرحال خیر، چلنے آں جناب اندر، آ جاؤ۔ اور جناب، اسی جنگل دے کافی اندر آ گئے آں، اور یقین کرو، کوئی بدل وی بنے اتوں تے تھوڑا جیہا ڈر جیہا وی لگ رہیا وا۔ کہندے نیں کوئی وی چیز ہوندی اے نا، تسی تھوڑی احتیاط کرنی چاہیدی اے۔ تے اور ایہناں نے باقاعدہ لائے نیں کے نال دا ایتھے نا بورڈ وغیرہ سارے کرے وا، تقریباً ایسے ہی نیں کوئی خطرناک جانور، بہرحال اتنے زیادہ وی نہیں ہین۔ بہرحال تہانوں احتیاط کرنی چاہیدی اے۔ تے یقین کرو، بہت ہی خوبصورت جنگل اے اور اتنا ہرا بھرا اے نا کہ جتنا تسی آکھو نا اتنا تھوڑا اے۔ تے میں کہیا چلو تھوڑا جیہا چلنے آں اندر۔ بڑا دل، مینوں خاص کر درخت اتنے کو اچھے لگدے نیں، اتنے پیارے۔ تے مزید تھوڑا جیہا چلنے آں اندر، خیر کوئی نہیں۔ لو جی، اسی کافی سارے تھک چکے آں، کیونکہ جنگل بنے آ ذرا کو تھلے اتے، تھلے اتے نا، تے سانس وی کافی ساری بھاری ہو گئی۔ تے سوچیا ایہہ وا، دوست کہندے نیں، میرا کیمرہ مین بھائی جان، اوہ مینوں کہہ رہے نیں کہ اچھا نہیں کہ زیادہ اگے جائیے، لہٰذا باہر نکلنے آں آہستہ آہستہ۔ تے ہن جناب اسی رستے تے آ گئے آں، زیادہ اندر نہیں گئے۔ انشاءاللہ کدے دن نوں ٹائم ہویا نا تے زیادہ جاواں گے، تہانوں مزید وکھاواں گے ایتھے دا۔ تے ہن چلنے آں جناب اسی آہستہ آہستہ گھر ول، تہانوں وکھانے آں ایتھوں مین۔ ہن دوسرے رستے توں اسی باہر نکلنا اے تے اودھروں تہانوں دسنے آں۔ آ جاؤ۔ ہاں ہاں، لو جناب، اسی نکل آئے آں باہر تے تھک وی کافی سارے گئے آں۔ اور یقین کرو، پچھے ویکھو نا تسی میرے، ایہہ ویکھن چ ہن تے اسی اک دوسری سائیڈ تے نکلے آں، بہرحال کافی سارا اے، لہٰذا بہت مزہ آیا اے۔ اور میرا دل نہیں سی کہ میں ویڈیو لمبی کراں، تہاڈا ٹائم ذرا میں شارٹ کٹ ہی رکھیا اے۔ تے بہت شکریہ جناب سب دوستاں دا، انشاءاللہ فیر نویں ویڈیو لے کے حاضر ہوواں گے۔ رب سوہنے دے حوالے، اللہ حافظ۔